السلام علیکم۔ ساڈے چینل تے آن والے نئے تے پرانے دوستاں نوں خوش آمدید۔ تسی ویکھ رہے ہو ساڈا YouTube channel honey life with flowers. تے اج اسی آئے ہاں اپنے علاقے چ، اپنے پنڈ وچ، تے جتھے تہانوں ملاواں گے اک مشہور تے معروف شخصیت نال، جیہڑے کہ سانوں دوہڑے، پنجابی دوہڑیاں دے وچ اس ملک دے حوالے نال تے اپنی زندگی دے حوالے نال تے صوفیاں دے متعلق، صوفیانہ کلام دے متعلق سانوں دسن گے۔ تے اج تہانوں ملانے آں تھوڑی دیر دے بعد، اور تعلیمی گفتگو وی کرن گے تے نال نال اوہ دسن گے کہ زندگی کس طرح گزاری جاندی ہے۔ تے آؤ تہانوں ملانے آں جناب رائے ندیم احمد کھرل صاحب نال، تے اوہ جناب تہانوں دسن گے کہ کس طرح انہاں اپنی زندگی دا سٹارٹ لیا۔ تے اوہ جیہڑے اوہ دوہڑے ماہیے آپاں نوں سنان گے، اوہ جناب تسی ویکھو تے ساڈے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو اور اگے شیئر کرو جی۔ تے ندیم صاحب، بولو۔ بھٹی صاحب، جدوں میں کھوہ نوں ویکھنا نا، اوہ کسے شاعر نے کیا خوب وی دسیا ہے کہ سانوں کوئی نہیں دسنا وارثاں نے، ساڈا یوسف ڈگ پیا کھوہ تے۔ جی جی۔ ندیم صاحب، سانوں دوہڑے تے ماہیے سناؤ۔ زوار بھائی، جدوں اسی شہر پڑھن واسطے گئے ہاں نا، جی جی۔ ساڈا اڈا پنڈ توں 3-4 کلومیٹر دور ہے۔ جی۔ اساں جناب پیدل جانا، ساڈے کولوں امیراں دے بچیاں لنگھنا۔ کجھ بچے سکوٹراں تے جا رہے نیں، کجھ بچے جناب گڈیاں تے جا رہے نیں۔ اچھا، میرے نال 300 بچہ پڑھدا، جیندے وچوں 50 بچہ گڈیاں تے ہوندا تے کافی سارے بچے موٹر سائیکلاں تے ہوندے ہن، دو چار میرے رنگے غریب گھر دے جناب والا پیدل بس تے ہوندے ہن۔ اوہ اک دن میرے کولوں جناب اک گڈی لنگھی تے مینوں اک دوہڑا یاد آ گیا۔ جی۔ اوہ جناب میں تہاڈے زیر نظر کرنا۔ جی، ضرور، ضرور۔ بھئی دل کردا ہے قاسم ہتھ لا چھوڑاں بجلی دیاں ننگیاں تاراں تے۔ واہ واہ۔ میرا غربت نال جو بانہہ کھلون ہے، تائیوں ہر کوئی لاہندا ہے باراں تے۔ واہ جی واہ۔ ہک دن دی گل آئی، ہاڑ دی دھپ آئی، رہیا ککھ اعتبار نہ یاراں تے، ساڈا ٹٹ گیا چین او سائیکل دا بیلی۔ زوار بھائی، میرے تے اک فلاسفر نے کویسچن کیتا کہ زندگی اور استاد دے وچ کی فرق ہے؟ جی۔ فیر میرے جیہڑے ویو پوائنٹ نیں، میں انہاں نوں دسیا، لیکن انہیں بڑا لاجک نال مینوں دسیا کہ زندگی اور استاد دے وچ کی فرق ہے۔ جی۔ میرے دل دے وچ گل کھب گئی جناب۔ جی۔ انہاں کہیا کہ جیہڑا استاد ہے نا، جی جی۔ استاد محترم تہانوں سبق دیندا ہے۔ اچھا۔ تسی سبق یاد کردے ہو۔ جی جی۔ سبق استاد کولوں لین توں بعد جی جی۔ فیر تہاڈا امتحان ہوندا ہے۔ جی۔ لیکن زندگی اس دے برعکس ہے۔ زندگی کی کردی ہے؟ زندگی جناب والا پہلے امتحان لیندی، سبق بعد وچ دیندی ہے۔ کیا خوب۔ اتھے اک شعر ہے کہ جی۔ زندگی دی حاصل ملاقات کھس گئی، وطن تے وطن ہا کائنات کھس گئی، میں کیوں نہ آکھاں امیراں دے شہر اچ بھٹی صاحب نماشی غریباں توں خیرات کھس گئی۔ دوبارہ جی، دوبارہ۔ زندگی دی حاصل ملاقات کھس گئی، وطن تے وطن ہا کائنات کھس گئی، میں کیوں نہ آکھاں امیراں دے شہر اچ نماشی غریباں توں خیرات کھس گئی۔ واہ۔ بھٹی صاحب، بخت جیہڑا نا، بخت۔ جی۔ جنوں آپاں انگلش وچ آکھنے آں گڈ لک، ایہہ بڑی معنی رکھدی ہے زندگی دے وچ۔ اوہ اک دوست جدوں اوہدے بخت، وارث شاہ لکھدا نا، جدوں بخت سولڑے آ جاون، کھیت جم پوندے بجے دانیاں دے۔ ایندا اک ہور پنجابی شاعر نے مطلب نا اس دا ترجمہ کیتا شاعری دے وچ۔ اوہ کہندا ہے، دلا بھل ونج گزریاں ویلیاں نوں، اوہ شاعر نہ رہے، فنکار نہ رہے، اوہ زلف سیاہ دے کنڈل تے ہیرے موتی دے چمکار نہ رہے۔ واہ۔ تے اوہ بلبل کوئل کوکدی نہیں، باغ نہ رہے، گلزار نہ رہے، تقدیر حیات مرا گھتیا ای، پہلے بخت نہ رہے، بھٹی صاحب، وت یار نہ رہے۔ بھٹی صاحب، لیکن جدوں بخت دی چھاں تے بہو نا، جدوں بختاں چ کھیڈو، جی۔ تے اس ٹائم ایہہ یاد رکھنا چاہیدا ہے، اللہ پاک دی ذات جے بخت دیوے نہ کہیں دے نال ونجائیے۔ صحیح۔ اوہ جو بے پرواہ ہے، متاں پکڑ لوے، نہ کوئی انسان روائیے۔ تے اوہ جس حال چ رکھے، اوندا شکر کریوے۔ حق کہیں دا شان نہ کھائیے، بندے مرن توں بعد وی یاد کرن، بھٹی صاحب انج سوہنا وقت نبھائیے۔ جی راج صاحب۔ جی سر۔ اج کل دے جیہڑے نوجوان ہن، ہاں جی سر۔ انہاں بارے تہاڈا کی میسج ہے، کی میسج پڑھانا چاہندے ہو، ایہہ تاں ذرا دسو۔ جی جناب، دسو۔ جناب والا، اک نوجوان نسل جیہڑی ہے نا، جی۔ اس دا ملک دی سالمیت تے، ملک دی ترقی تے، میں کہنا انتہائی انہاں دی کوشش ہے ملک دی ترقی دے وچ۔ جی جی۔ اور نوجوان نسل توں بغیر کوئی قوم، کوئی ملک، کوئی ریاست ترقی کر ہی نہیں سکدی۔ ہاں، لیکن اک شرط ہے۔ حضرت صلاح الدین ایوبی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، اگر کسی قوم کو بغیر جنگ کے شکست دینا ہو تو اس قوم کے نوجوانوں کو بے حیائی، برے کاموں پہ لگا دو۔ جی راج صاحب، کوئی سخی سلطان صاحب دا کوئی کلام سنا دیو سانوں۔ جناب، حضرت سخی سلطان العارفین، سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ، آپ فرماندے نیں کہ عشق دی بھا تے ہڈاں دا بالن۔ واہ جی واہ۔ عشق دی بھا، بھا کہندے نیں اگ نوں۔ جی۔ عشق دی بھا تے ہڈاں دا بالن، عاشق بہہ سکیندے۔ واہ۔ تے گھت کے جان جگر وچ یارا، ویکھ کباب تلیندے ہو۔ سرگردان پھرن ہر ویلے، صحیح۔ خون جگر دا پیندے ہو۔ عاشق ہوئے ہزاراں باہو، پر عشق نصیب کہیں دے۔ اک ہور سخی سلطان العارفین، سخی سلطان باہو دا شعر ہے۔ جی جی۔ کہ میں کوجھی، میرا دلبر سوہنا۔ صحیح۔ میں کیوں کر یار نوں بھاواں ہو۔ ویہڑے ساڈے وڑدا نہیں تے لکھ وسیلے پاواں۔ جی۔ تے نہ میں سوہنی نہ دولت پلے، میں کیویں یار مناواں ہو، ایہو دکھ ہمیشہ راہسی باہو، میں روندڑی ہی مر جاواں۔ جی راج صاحب، تے سانوں دسو کہ جناب پیر وارث شاہ دے مطابق عشق کی ہے؟ اینوں کیٹاگرائز کر کے سانوں دسو۔ کیوں نہیں سر، کیوں نہیں۔ جناب والا، جدوں عشق دی گل کرنے آں نا، جی جی۔ اودوں تمام شخصیات جیہڑی عشق و محبت دے وچ مشہور و معروف ہن، جی جی۔ سرکار وارث شاہ دا نام وی بڑے ادب و احترام نال لیا جاندا ہے۔ جی۔ آپ سرکار نے اپنی کتاب ہیر وارث شاہ دے وچ عشق دے بارے لکھیا ہے، جے تاں معاملے پین تاں چھڈ جائیں، عشق جال نہ کھڑا دویل ڈھائے۔ دوبارے، دوبارے۔ جے تاں معاملے پین تاں چھڈ جائیں، عشق جال نہ کھڑا دویل ڈھائے۔ سچ آکھنا ای ہنے آکھ مینوں، ایہو سچ تے جھوٹ دا ویل ڈھائے۔ ہاں۔ تاپ عشق دی جھلنی بڑی اوکھی۔ تاپ عشق دی جھلنی بڑی اوکھی۔ برشی سانگ جو سپ جو تیل ڈھائے۔ جی۔ وارث شاہ میاں فقیر دی آس بچے، ہیر ملے تے کم سویل۔